السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ہو گران پختنو دنی ویڈیو سریف زلبیات ساز قدرانہ خدمت کے زیر دے ٹیلی فلم پا حوالا اطلاع دا حغری لی شوے دے ٹیلی فلم ما بخ پلا نن وقتو دیر زیاد یو خموزو یو خس ٹپ یو خس ٹوری دا غرام خط شوی دا فرمان عمر زیف ڈاریکشن کی دا غرامہ شوی دا چیو شاک ٹیلی فلم دے غالباً چون نیکو پچپن منٹ تے خود دیر زیاد یو سبق خموز کہانی ہے نتاسی ہم ضرور ٹرائی کے ضرور گو رہی لنک پر ڈرامی پر ڈسکرپشن کی موجود بھی داغذگین تاسو شرکت ہے چینل چاہنے سبسکرائب کرے چینل سبسکرائب کے اور گھنٹے نشان مرسر ہوئے چیزا سی نئی ویڈیو تاسو تا وقت وقت ملا بھی خراز و مزید پل ٹاپک مخبوڑان دی بوزو دا ہری ویڈیو کوشش ہم دغی چی دکو کمی او چینل نمونگ ویڈیو کو آگا دا ڈرامی پا والے یا دا فینم پا والے یا دا سونگ پا والے یا دا ویکٹر سا انفارمیشن سا معلومات یا ہسٹری اف پشتو فیلمی خونن چی مونگ دا کم ڈرامی پا والا خبر اکو دا ڈراما دا قرار پروڈکشن نری لی شوی دا ڈرامی ان دا یو ارمان چی دیر وقف اس پا دا کینٹر شوی دا پوزیا گلالی چی دیر زیاد یا بہترین ایکٹرا پوزیا دا چی دا ٹی وی آرٹسٹ دا ٹی وی دیر زیاد خد ڈرامی کلی دی سی ڈی پہ دوران کی ہم ڈیر زیات بہترین ڈرامے کے لیے سلمہ سواتی دا وقار جانی دے نور دا سی ڈیر زیات خکاس سر دا ڈراما شوی دا ور سر دا ڈائریکٹر فرمان عمر زی چا دا خپل وقت یو خ ڈائریکٹر ہم تیر شوی دے سی ڈی دوران کی دا ہم خکار کلے پا دے کی بلا دا خبر رچی پوزیا ڈیر وقت پس رائن تر شوا او دا پختو ڈرامے وکلا دا قرار پروڈکشن دا پار دا ڈرامے نندے یو ارمان چی ڈیر زیات یو بہترین پیو نوی انداز پیو رومینٹک ماحول پیو خس ٹوری بانی پیو خس سکرپٹ رائٹر بانی یو خس ٹوری لکھلے شوی دا او خخ ایکٹران یا وقار ہم ڈیر زیاد محنت کرے دے پوزیا شوا فرمان عمر زی اور سر دا ڈرامی سر ڈیر زیاد محنت کرے دے نو ڈرامی لنک پا ڈسکرپشن کی موجود وی دا ڈرامی نم دے یو ارمان چیری لی شوی دا قرار پروڈکشن نا اسمان را کی اجازت تلوی اللہ پامان